میڈیا سروس چینل یوٹیوب تے چلدا اے یزدانی شہید میڈیا سروس چینل یوٹیوب تے چلدا اے یزدانی شہید میڈیا سروس آوے تے ماواں نے حضرت عبداللہ بن مبارک رحمت اللہ اور قرآن سنتے جی کردا جے قرآن سنن تے جی کردا جے فرماندے نے میں حج کر کے نکلیا مکیوں نکلیا اگا پہاڑیاں وچ گیا فجی ایک بی بی بیٹھی ہے میرے وال دیکھو ایک بی بی بیٹھی ہے کپڑا تان کے بیٹھی ہے تے میں آکھیا اے بی بی کون ہے کون بیٹھا تے اگوں جواب دیندی ہے کی دیندی ہے جواب سنن والا آندھیے من یضل اللہ فما لہو من جواب قرآن نہ دین دیئے کا دینا قرآن نہ گل سنو قرآن دیا پروانے ہو حضرت عبداللہ بن مبارک رحمت اللہ علیہ فرماندے نے اے بی بی کتھوں آئی ہے کی نائے تیرا تے آندھیے وذکر فل کتاب مریم جن تبذت من اہلہا مکانا شرقیا دس دیئے وے کہ ویرا میرا نام مریم ہے میرا نام مریم ہے اینا دے نامہ دا پتا دے نیلو فار لے پانی چی اگ دیئے نیلو اے سکے تھا کبھی ہوئی نہیں تانا تیرا نام کی یہ ہے نیلو فار اللہ اس قوم نو ہدایت دے اے اپنیاں ماواں روحانی جڑیاں جے نبیاں دیاں بیویاں بیٹیاں اور صحابیات انہاں دے نام رکھیا کرو پوچھیا کی نا ہے مریم اے بی بی کتھوں چلی ہے گل سنو نا پیار نہ محبت نہ تے آندھی ہے سبحان اللذی سخر ہے آندھی ہے سبحان اللذی اسرا بعبدی لیلا من المسجد الحرام الى المسجد الاقصى الذي باركنا حوله لنريه من آياتنا إنه هو السميع البصير آندھی ویرا میں مکیوں آئیاں تے بیت المقدس جانا ہے قرآن نہ جواب دین دیئے کہدے نالے قرآن نہ جواب دین دیئے او پوچھ دینے بی بی میرے کو جو سواری ہے تیرے کو سواری کو نہیں تے اتے بہ جانا تے آندھی کی ہے واللہ یحب المحسنین ویرا جے میرے نال نیکی کرے گا تے رب کو اجر پا لے گا سواری بٹھاندے نے ہن اتے چڑھ دیے ہوا وگدی ہے تے مائی دے کپڑے اڈدے نے تے آندی ہے کل المؤمنین یغضوا من ابصارہم اے میرے نبی مومن نو کہہ دے اپنی نظراں نیویاں کر لے او تے بہ جاندی ہے تے حضرت عبداللہ بن مبارک رحمت اللہ علیہ فرماندے نے بی بی تیرے کو کھان پین دا سامان کوئی نہیں تے میرے کو ہے کھانا کچھ پینا تے آندھی کی ہے انی نظرت للرحمن صوما فلنکلم اليوم انسیا پھر آکھو سبحان اللہ اچھا روزہ رکھے آئی اچھا گلاں کردے جا رہے نے تے اگے پوچھ دے نے بی بی کوئی بچے بچے بھی ہے نہیں تے آندھی ہے المال والبنون زینت الحیات الدنیا
المال والبنون زینۃ الحیات الدنیا المال والبنون زینۃ الحیات الدنیا المال والبنون زینۃ الحیات الدنیا المال والبنون زینۃ الحیات الدنیا وے میرے ویرا اے مال تے بیٹے اللہ نے دنیا دی زندگی دی رونق چہل پہل انہاں نال بنائی ہے لکھاں کروڑاں ارباں پتی ہوئے کوٹھیاں کاراں ہون جے گھر دے ویڑے چ پتر نٹدا پجدا کھیلدا نظر نہیں آوندا تے او کوٹھی ویران ہے او گھر سنسان ہے او مکان قبرستان ہے المال والبنون زینۃ الحیات الدنیا میرے ویرا میرے پتر بھی ہیں اے کی اما انہاں دے نام ہے کنے بچے نہیں تے اگوں قرآن نہ جواب دیندی ہے واتخذ اللہ ابراہیم خلیلا وکلم اللہ موسیٰ تکلیما ووهبنا له اسحاق ويعقوب وكلا جعلنا نبيا اے میرے ویرا میرے 4 بیٹے نے ایک دا نام ابراہیم ہے ایک نام موسیٰ ہے ایک نام اسحاق ہے ایک نام یعقوب ہے گلاں کردے جا رہے نے اگے بڑھتے جا رہے نے تے رات جاندیاں جاندیاں اے بھی پوچھتے نے اے بی بی میری ہمشیرہ میں جننے سوال کیتے نے تو سارے دا جواب قرآن نال دیتا ہے کی گل ہے تو قدم قدم تے قرآن پڑھنی ہے تے اگوں جواب سونے دے پانی نہ لکھن دے قابل دیندی ہے مائی آندی ہے ما یلفظ من قول الا لدیہ رقیب عتید وے میرے ویرا میں پڑھیا قرآن وچ کہ قیامت دے دن رب دے سامنے اعمال نامے پیش ہونے نے کہ ہر ایک دا عمل جڑا ہے وہ کھل کے سامنے آ جانا ہے جے انہیں گالیاں کڈیاں نے تے وہ بھی سامنے آ جانیاں نے جے بکواس کردا رہا ہے وہ بھی قیامت نو سامنے آ جانا ہے جے جھوٹ بولدا ہے وہ بھی سامنے آ جانا ہے جے گانا بجانا کردا ہے وہ بھی سامنے آ جانا ہے میں تے اے قرآن چ پڑھیا تے اے 2 منشی اللہ نے مقرر کیتے نے ہر گل لکھ دے جاندے نے ما یلفظ من قول الا لدیہ رقیب عتید منشی لکھ دے جاندے نے ہر گل ہر کلمہ لکھ دے جاندے نے تے میں تہیا کیتا ہے کہ میں قرآن ہی پڑھاں گی ساری زندگی ہر گل قرآن نال کراں گی تاکہ جدو قیامت دے دن میرا عمل نامہ رب دے دربار وچ پیش ہوئے تے سوائے قرآن دے میرے عمل نامے چ ہور کوئی گل ہی نہ ہوئے حضرت عبداللہ بن مبارک فرماندے نے بیت المقدس آ گیا اور فیصلہ بدیا میرا پراوا فیصلہ بد میری بھੈਣੇ اے بھی تے ماواں نے اے بھی تے بھੈਣਾਂ نے کہ جنہ دی زندگی دا اول نہ بساونا قدم قدم تے قرآن لفظ لفظ تے قرآن دم دم نہ قرآن اس واسطے میں کہنا کھول کے کم سن لے میری بھੈਣਾਂ نی پڑھ لے قرآن جے کچھ مرتبہ لینا تے تو اس جہان تے
بیٹھ نہیں رہنا نی شاید اج کل موت شارت آئی وقت بڑا ہو گیا میں ٹائم کا خیال نہیں کیتا شہری بھی ہونے والی ہے 3-3.5 گھنٹے تقریر ہو گئی ہے یار زندہ صحبت باقی بھائی ان الفاظ سے اتفاق کرنا ختم کرنا اللہ مینوں تے تانوں قرآن تے نبی دے فرمان تے عمل دی توفیق میڈیا سروس چینل یوٹیوب تے چلدا اے یزدانی شہید میڈیا سروس میڈیا سروس چینل یوٹیوب تے چلدا اے یزدانی شہید میڈیا سروس